اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. کس سے مانگے کہاں جائیں کس سے کہیں اس دنیا میں حاجت روا کون ہے. سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے. اور کون مقبول گئے کون مردود گئے ہم کو کیا ہے خبر کی کیا کون گئے. کون مقبول گئے کون مردود گئے ہم کو کیا گئے خبر کے کیا کون گئے. جب تلیں گے عمل سب کے میزان پر تب کھلے گا کہ کھوٹا کھرا کون ہے. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے. پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے. جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. قرآن پاک دی بڑی مشہور و معروف سورت الاحزاب 22ویں پارے دی آیت نمبر 35 دا کچھ حصہ تساں باپ دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی.
اللہ تعالی نے اس آیا مبارکہ دے اندر مرد اور عورت دے او خاص اوصاف بیان کیتے نے جنہاں نوں اپنا کر کے بندہ دنیا دے اندر بھی کامیابی حاصل کر سکتا ہے اور اللہ تعالیٰ کو بخشش دے سرٹیفکیٹ بھی حاصل کر سکتا ہے۔ اسلام مکمل ضابطہ حیات ہے۔ اگر اسلام نے مرداں نوں عظمت اور سرداری دیتی ہے، اسلام نے خواتین واسطے بھی آسانیاں اور خواتین دے مقام نو بھی بیان کیتا ہے، اور قرآن پاک دے اندر اللہ تعالی نے ایک پوری سورت نازل کیتی ہے جدا نام ہی اللہ تعالی نے سورۃ النساء رکھے۔ افضلیت اعتبار نال اللہ تعالی نے مرد نو مقام دیتا ہے، مرد اور عورت دے حقوق یکساں نے، برابر نے۔ عظمت مرد واسطے کیونکہ اس کائنات دے اندر سب تو پہلے آن والا مرد ہے، سیدنا حضرت آدم علیہ السلام۔ اور سورہ نساء دی آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے ذکر بھی فرمایا، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ اے ایمان والو، اللہ کو ڈر جو جس رب نے تانوں ایک جان دے اندروں پیدا فرمایا، پھر او دے اندروں او دی بیوی نو پیدا فرمایا سیدہ حوا علیہ السلام، پھر اس جوڑے دے اندروں بڑے سارے مرد پیدا کیتے، بڑیاں ساریاں عورتاں پیدا کیتیاں۔ ڈر جو اس اللہ کو جد نام دا تسی سوال کر دیو، رشتہ داری دے معاملے دے اندر اللہ دے کو ڈر دیاں رہنا۔ ان اللہ کان علیکم رقیبا، اللہ تعالیٰ تواڈے ہر معاملے دی نگرانی کرتا۔ حضرات، مرد اور عورت اللہ تعالیٰ نے جوڑا بنائے، پھر اللہ تعالیٰ نے اس جوڑے دندروں انسانیت دی نسل نوں آگے بڑھائے۔ کئی اسلام تو بیزار لوگ ایک بات کر دے نظر آندے نے، جی اسلام نے عورت نو کیا دیتا ہے؟ پردہ دیتا ہے، گھر دے اندر بند کر دیتا ہے، قید کر دیتا ہے۔ اسلام نے عورت نو تحفظ دیتا ہے۔ عورت ماں ہوئے تو اسلام دی نظر دے اندر بڑے مقام والی ہے، بہن ہوئے، بیٹی ہوئے، بیوی ہوئے، الگ الگ اللہ تعالیٰ نے مقامات بیان کیتے نے۔ جتھے کچھے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر مردان دی عظمت دا تذکرہ کیتا ہے، خواتین دی عظمت دا بھی تذکرہ کیتا ہے۔ میں انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر اللہ دی رحمت اور توفیق خاص نال چند ان خواتین دا تذکرہ کرنا چاہنا جنہاں نو اللہ تعالی نے بڑی عزت اور عظمت نال نوازیا۔ ہر دور دے اندر اللہ تعالی دی توحید دی خاطر قربانیاں دین دے واسطے جتھے مرد پیش رہے، خواتین بھی پیش رہیاں۔ جتھے مرداں قربانیاں دیتیاں، خواتین نے بھی قربانیاں دیتیاں۔ جتھے مرداں اپنے ایمان تے پہرا دیتا، اتھے خواتین نے بھی اپنے ایمان تے پہرا دیتا۔ جتھے مرداں کلمہ پڑھن دے بعد
استقامت دا مظاہرہ کیتا، اوتھے خواتین نے بھی کلمہ پڑھن دے بعد استقامت دا مظاہرہ کیتا۔ اور اللہ تعالیٰ نے جڑی آیا مبارکہ میں خطبے دے اندر تلاوت کیتی، اس آیا مبارکہ دے اندر ڈیٹیل نال عورت دی عظمت نو اجاگر کیتے۔ آئیے اللہ دا قرآن سننا اور اپنا ایمان تازہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والغافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ آیا مبارکہ دا ترجمہ سنان تو پہلا اس آیا مبارکہ دا شان نزول بیان کرنا چاہنا ماں میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے خواتین کٹھیاں ہو کے آئیاں آ کر کے کہنی ام سلمہ ذرا نبی پاک علیہ السلام کو پچھو تے سینا قرآن جدوں بھی نازل ہوندہ ہے مردان دی عظمت دے اندر نازل ہوندے، قرآن جدوں بھی نازل ہوندے مردان دا مقام بیان کردہ ہے، کیا اسلام دے اندر خواتین دا کوئی مقام نہیں؟ سیدہ ام سلمہ خواتین دی نمائندہ بن کے میرے پیغمبر دے گڑائیاں ایک سوال نبی پاک علیہ السلام دے سامنے رکھے آؤ، سونیا قرآن مردان دی شام دے اندر تے اتر دے لیکن خواتین دا مقام قرآن پاک دے اندر کتھے بیان ہویا؟ میرے پیغمبر علیہ تک نہیں بولے کیونکہ نبی پاک انی دیر تک بول دے نہیں، انی دیر تک لب کھول دے نہیں جنی دیر تک آسمانہ تو وحی نازل نہیں ہو جاندی۔ تساں دیکھے آنے سنیا گوڑے میں جدوں بھی کو گال کرنا وا نبی پاک علیہ السلام دی وحی دے حوالے نال ضرور گال کرنا وا تاکہ کائنات دے لوگاں نو پتہ چل جائے نبی پاک دی ذات بھی آخری ہے، میرے پیغمبر دی بات بھی آخری ہے۔ دنیا دے ہر کسی انسان دی بات دے اندر شک کیتا جا سکتے لیکن میرے پیغمبر دی بات دے اندر شک نہیں جو ہو سکتا، وہ دی وجہ فرمایا وَالنَّجْمِ إِذَا غَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ فرمایا ساڈا نبی اپنی مرضی تے اپنی منشا نال نہیں بول دے بلکہ اللہ دی وحی نال بول دے نے۔ میرے پیغمبر نے کوئی جواب نہیں دیتا، آسمانہ تو جبریل امین وحی لے کے آگئے، اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات، مومن مرد مومنہ عورتاں، والقانتین والقانتات، فرما بردار مرد فرما بردار عورتاں،
والصادقین والصادقات سچ بولن والے مرد تے سچ بولن والی عورتاں والصابرین والصابرات صبر کرن والے مرد تے صبر کرن والی عورتاں والخاشعین والخاشعات عاجزی کرن والے مرد تے عاجزی کرن والی عورتاں والمتصدقین والمتصدقات صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والی عورتاں والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والی عورتاں والحافظین فروجہم والحافظات اپنے جسم دی حفاظت کرن والے مرد تے اپنے جسم دی حفاظت کرن والی عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ نو یاد کرن والے مرد تے اللہ نو یاد کرن والی عورتاں اللہ سونیاں 10 صفتاں بیان کیتیاں نے مرداں دیاں وی تے عورتاں دیاں وی مسلماناں دا ذکر کیتا مرداں دا وی کر چھڈیا اے عورتاں دا بھی کر چھڑیے اللہ مومناں دا ذکر کیتے مرداں دا بھی کر چھڑیا ہے عورتاں دا بھی کر چھڑیے اللہ فرما بردار لوگاں دا ذکر کیتا ہے مرداں دا بھی کیتا ہے تے عورتاں دا بھی کیتا ہے سچ بولن والے مرداں دا بھی ذکر ہے تے سچ بولن والی عورتاں دا بھی ذکر ہے صبر کرن والے مرداں دا بھی ذکر ہے صبر کرن والیاں خواتین دا بھی ذکر ہے اللہ عاجزی کرن والے مرداں دا بھی ذکر ہے عاجزی کرن والی عورتاں دا بھی ذکر ہے صدقہ کرن والے مرداں دا بھی ذکر ہے صدقہ کرن والی عورتاں دا بھی ذکر ہے اللہ سونیاں روزے رکھن والے مرداں دا بھی ذکر ہے روزے رکھن والی عورتاں دا بھی ذکر ہے اپنے وجود دی حفاظت کرن والے مرداں دا بھی ذکر ہے تے عورتاں دا بھی ذکر ہے اللہ تیرا ذکر کرن والے مرداں دا بھی ذکر ہے تے عورتاں دا بھی ذکر ہے 10 صفات کٹھیاں مرداں تے عورتاں دیاں بیان کر کے دسنا کی چاہتے جے فرمایا اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما فرمایا انہاں 10 خوبیاں دندروں جڑیاں جڑیاں خوبیاں مرداں تے عورتاں دیاں نے یہ 10 خوبیاں والے آواز سے اللہ نے مغفرت دا بھی انتظام کر دیتا ہے اجر عظیم دا بھی انتظام کر دیتا ہے پتہ لگیا جنہیں مرد نیکیاں کر کے عظمت پا سکتے نے ایویں خواتین بھی مقام حاصل کر سکتیاں نے آئیے چند مثالاں دینا چاہنا کچھ مثال نبی پاک دی دنیا دے آن تو پہلے کچھ مثال نبی پاک دے دور دیاں کچھ نبی پاک تو بعد دیاں انشاءاللہ تساں باپ دے سامنے رکھ کے اپنی بات اختتام لے کے جاواں گا بڑی توجہ دے نال بڑی محبت نال چند باتاں سماعت کر دیاں جانا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک نے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمائے ایک ایسی بی بی دا تذکرہ کیتا ہے جنہوں اللہ تعالی نے صاحب کرامت بنائے جنہوں اللہ تعالی نے بڑی عظمتاں نال نوازے جدا ذکر اللہ تعالی نے قرآن پاک دے اندر سمداد نال بیان فرمایا وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قالت رب ابن لی عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين اللہ اکبر اللہ اے عورت کوئی عام عورت نہیں جے وقت دی ملکہ مصر دے رہن والی ہے خاتون اول تے فرعون دی بیوی ہے جنوں قدر تے آسیہ کیا جاندا ہے رضی اللہ تعالی عنہ او آسیہ نے جنہاں دی گودی دے اندر سیدنا قدر تے موسیٰ علیہ السلام نے پرورش پائی ہے اللہ اکبر اللہ ایک وقت آئے اللہ تعالی نے حضرت موسیٰ علیہ السلام نو نبوت نوازی ہے نبوت دا اعلان کیتا ہے اللہ
اللہ دے پیغمبر حضرت موسیٰ نے بڑیاں ساریاں مخالفتاں دا سامنا کرنا پیا وقت فرعون نال جناب مناظرہ بھی گویا ہے اے مقابلہ بھی گوئے جادوگران دے نال بھی مقابلہ کیتے اللہ نے جادوگران اسلام دیاں دولتاں پا کر دیتیاں نے حضرت موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے حضرت موسیٰ دی امت دے اندر حضرت موسیٰ دے منن والیاں دے اندر شامل ہو گئے نے تے بی بی آسیہ نے بھی کلمہ پڑھنی ہے اے بی بی آسیہ پتہ کون ہے محلہ دے اندر رہن والی عام عورت نہیں دریائے نیل دے کنارے بڑے بڑے خوبصورت محلات بنے ہوئے نے ایک نہیں کئی محل بنے نے خوبصورت محلہ دے اندر رہن والی آج لا الہ الا اللہ دا ترانہ بول بیٹھی ہے اللہ کو اکبر تے جڑا اللہ دی قسم کلمہ پڑھ لیندہ ہے وہ مر جاندے کٹ جاندے لیکن استقامت دا مظاہرہ کر دے اپنے دین تو پیچھے نہیں جے ہٹ دا رب دی توحید دا دامن نہیں چھڑ دا انہاں لوگاں دا ذکر اللہ نے اپنے قرآن پاک کے اندر فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ فرمائے وہ خوش نصیب لوگ نے جنہ کلمہ پڑھنے کلمہ پڑھن دے بعد لا الہ الا اللہ کہن دے بعد ربنا اللہ کہن دے بعد تے ڈٹ گئے نے پکے ہو گئے نے فرمایا انہاں نو کسے قسم دا خوف کوئی نہیں انہاں نو کسے قسم دا غم کوئی نہیں انہاں دی مدد واسطے انہاں دیاں تسلیاں واسطے انہاں دے حوصلے واسطے آسماناں تو فرشتیاں دا نزول ہوندا ہے اللہ دینے لے تک زمین تی پھر دینے میں رب کے نوا ابشرو بالجنہ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ یہ نواستے جنت دا اعلان ہے اللہ اکبر اللہ حضرت آسیہ نے کلمہ پڑھیا کائنات نے لوگوں فرعون پتہ لگیا بڑا جناب سمجھایا بڑیاں گلاں کی دیاں میں تینوں بڑیاں سزاواں دیواں گا میں تینوں گھروں نکال دیواں گا محلات دی رانیاں تے فقیر نہیں بن جائے گی سوالن بن جائے گی پھٹے کپڑے پرانے پہ پہنا دیتے جانگے حضرت آسیہ کے دیا نے فرعون جو تیرا دل آمدہ کر لے اور میں نو دنیا دینا لغرد کوئی نہیں کہندی آسیہ میں نہیں شرک کماونا نال کفارا میں نہیں جہنم نو جامنا پچا لے جو تم دکھ پچاونا دنیا دی لوڑ میں نو نائی حضرت آسیہ سلام اللہ علیہ ساریاں تکلیفاں برداشت کر رہیاں نے لیکن ایمان تے پکیاں نے ایمان دیاں پکیاں نے ایمان دیاں مضبوط نے میری او پہنوں اینا بیبیاں دا اینا خواتین دا اللہ نے قرآن پاک کے اندر ذکر کیتے انداز کی اختیار کیتے ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اگر اپنے ایمان مضبوط کرنے تے حضرت آسیہ دی مثال لے لو اگر اپنے ایمان تے پیرا دینے تے حضرت آسیہ دی مثال لے لو جنہ محلات چھڑ کے اللہ دی قسمیں ایک تختہ منگوایا گیا ہے ہتھاں دے اندر بھی میکھاں لگا دیتیاں گئیاں نے پیراں دے اندر بھی میکھاں لگا دیتیاں گئیاں نے یہ نارے میکھاں لگا دینے تے نالے پوچھ دینے آسیہ دس فرعون نو رب مننی ہے یا موسیٰ دے رب نو رب مننی ہے تے حضرت آسیہ کے دیا نے ربون اللہ ربون اللہ ربون اللہ ربون اللہ میرا رب اللہ ہے میرا خالق اللہ ہے میرا مالک اللہ ہے اللہ کو اکبر اللہ انہاں ظالماں بڑے دکھ دیتے نے بڑیاں تکلیفاں دیتیاں نے تکلیفاں سہ کے دکھ سہ کے آخر حضرت آسیہ این کر کے میں کالی ایک سیرت دی کتاب کے اندر پڑھدا پیا سا حضرت آسیہ نو صحرات کے اندر تپ دے صحرات کے اندر سٹ دیتا ہے
اے جڑے فرعون دے کرندے سویڑ تے ہو گئے نے آسمانہ تو فرشتیاں نے آکے اپنے پراں دا سایہ کر چھڑے آئے اللہ اکبر اللہ حضرت آسیہ نے رب دا کرم تے رب دا فضل ویکھیا فرشتیاں نے آکے دھوپ دے اندر سایہ کر دیتا ہے تے رب نال گالاں ملا لیاں نے تے کہندیاں کی نے قرآن کہندا ہے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِّلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عندك بيتا في الجنة عندك بيتا في الجنة عندك بيتا في الجنة اللہ سونی اور میں نو دنیا دی لوڑ کوئی نہیں میں نو اپنے جنت دے اندر مقام دے دے جنت دے اندر جگہ دے دے اللہ گوڑ میں دنیا دے دکھاں تو اللہ سونیا میں دنیا دے دکھاں تو جان چھڑانا چاہنیاں انہا ظالمہ تو جان چھڑانا چاہنیاں اللہ دی قسم حضرت ابو ہریرہ رضی اللہ کو تانو فرمان دینے نبی پاک نے فرمایا بی بی آسیہ نے دعا کی دیئے اللہ تعالیٰ نے سارے پردے اٹھا کر کے بی بی آسیہ نو جنت دندروں نادا محال وکھا چھڑے آئے اللہ اکبر اللہ جنت دا محل میں کیا تے سجدہ سیا مسکرا پئیاں نے فرعون کہنے لگیا ویکھو وقت دی ملکہ سی خاتون اول سی ون سمنے لباس پہنن والی سی محلات کے اندر رہن والی سی آج تکلیفاں سہ سہ کے ماد اللہ اے پاگل لوگی ہسدی پئی ہے تے سجدہ سیا فرما دیا نا ظالمہ تینوں نہیں پتا میرے چہرے تے مسکراہٹ کیوں آئی ہے میرے رب نے سارے پردے ہٹا کے میں نو میرا جنت دے اندر محل وکھا دیتا ہے اللہ اکبر اللہ وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِّلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ پھر جنت دے نظارے اللہ نے دنیا تے وکھا دیتے نے واہ خوب نظارے جنت دے اللہ اکبر اللہ جڑا جنت دا شوقین بن جاندے انہوں دنیا دی پرواہ رہندی نبی پاک نے ایک دن نا جنت دے او صاحب بیان کیتے جنت دا تذکرہ کیتا ایک صحابی میدان دے اندر کھڑے ہاتھ دے اندر کھجوراں پکڑیاں نے اللہ اکبر اللہ کھجوراں کھا رہی ہے نبی پاک نے جنت دا ذکر کیتا کھجوراں کھانیاں بھی برداشت نہیں کیتیاں گوارا نہیں کیتیاں کھجوراں سٹیاں نے میدان مقتل دے اندر گئے نے جام شہادت نوش کر گئے نے جنہوں جنت دا شوق لگ جاندے انہوں اور کوئی چیز نظر آندی اللہ اکبر اللہ واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے مٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے انجی تخت سونے دے لگے نے ہیرے موتیاں نال او سجے نے انجی تخت سونے دے لگے نے ہیرے موتیاں نال او سجے نے اے نور مینارے جنت دے مٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے واہ خوب نظارے جنت دے ہر جمعے نو حسن بازارو سی ہر جمعے نو حسن بازارو سی نالے رب دا خاص دیدارو سی دعا کرو اللہ نے جنہاں نو اپنا دیدار کروانا ہے سانو میں انہاں جو شامل فرمائے ہر جمعے نو حسن بازارو سی نالے رب دا خاص دیدارو سی امبر مہکارے جنت دے واہ خوب نظارے جنت دے مٹھے جام پیارے جنت دے رب آکے گن تسی عیش کرو کوئی عرض کرو یا خواہش کرو رب آکے گن تسی عیش کرو کوئی عرض کرو یا کوئی خواہش کرو
ہونے گفٹ نیارے جنت دے واہ خوب نظارے واہ خوب نظارے جنت دے میٹھے جام پیارے جنت دے جو تو نعمتاں چاہویں گا اکھ چمکن تو پہلا پاویں گا جو تو نعمتاں چاہویں گا اکھ چمک تو پہلا پاویں گا پورے ہونے خواہش جنت دے واہ خوب نظارے جنت دے کل عزیزی اساں مہمانونا او انشاءاللہ میرے استاد محترم ذرکاری بشیر احمد دیدی صاحب انہاں دا لکھیا ہویا کلام کل عزیزی اساں مہمانونا کل عزیزی اساں مہمانونا سونے رب ساڈا میزبانونا کل یارو اساں مہمانونا سونے رب ساڈا میزبانونا سدا قائم نظارے جنت دے مٹھے جام پیارے جنت دے مٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے ان للمتقین مفازا حدائق وعنابا وقوائب ترابا وکاسن دہاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا اللہ اے جنتیاں نعمتاں کنا واسطے نے جڑے دین دے اتے پکے رہ جڑے ایمان دے اتے اے ان خواتین دا اعلان ہے اللہ تعالیٰ نے ان بیبیاں واسطے مثال پیش کی دیئے جڑیاں ایمان حاصل کر کے جنت حاصل کرنا چاندیاں نے اللہ دسنا چاندے نے ایمان ہوئے تے بی بی آسیہ ورگا اسلام ہوئے تے بی بی آسیہ ورگا سلام اللہ علیہا اللہ اکبر آئیے ایک اور واقعہ بیان کرا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے ایک اور بی بی دا تذکرہ فرمائے ایک اور بی بی دی کرامت دا تذکرہ فرمائے یار دن وڈی کرامت کی ہو سکتی ہے بی بی نے زمین تے اللہ کو دعا کی تھی اللہ دنیا تے جنت دا مال وکھا چھڑیے کڈی وڈی کرامت سجیدہ آسیہ سلام اللہ علیہ آئیے ایک اور بی بی دا تذکرہ فرمایا کراؤں نبی پاک نے صلاۃ و سلام دی صحابیہ حضرت خولہ بن سالبہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے میرے خامد ذرا زیادہ عمر دینے تے مزاج ذرا سخت دے چھوٹی چھوٹی گل تو ناراض ہو جاندے نے چھوٹی چھوٹی گل تو غصے ہو جاندے نے آج گھر آئے نے میرے نال کو گل کیتی ہے میں نہ دی گل دا جواب دے دیتا ہے تے خامد میرے غصے دے اندر آ گئے آ کر کے کہنے لگے تو انجے میرے واسطے جی میں میری ماں ہوندی ہے اللہ کو اکبر اللہ دور جاہلیت دے اندر میرے پیغمبر دے آن تو پہلا اگر کسی عورت کو اپنے آپ تو دور کرنا ہوندا تے لوگے کہہ چھڑ دے طلاق ہو جایا کر دی سی میرے پیغمبر صلاۃ و سلام دی صحابیہ سجیدہ خولہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے میں گوانڈن کولوں چادر لئیے اللہ کو اکبر اللہ نبی پاک علیہ صلاۃ و سلام دی خدمت دن حاضر ہو گیا سارا واقعہ بیان کیتا سونیا میرا خامن ذرا سخت مزاج ہے آج تے انہیں آدھی مکا دیتی ہے میں نے اپنی ماں کہہ چھڑیے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے خالہ اپنے خامن دے معاملے دے اندر رب دے کولوں ڈر دی رہیا کر دوسری گل ہے با وجہ اے طریقہ جڑا پہلے چلدا
پے اس طریقے دے نال تے طلاق ہو گئی ہے۔ حضرت خالہ فرماندیاں نے سونیا میں اپنی جوانی تے اپنے خاوند نال گزار لئیے، چھوٹے چھوٹے بچے نے مینوں دسون میں کسے پاس کس پاسے جاواں، میرے خاوند نے طلاق دا لفظ استعمال نہیں کیتا، مینوں ماں ہی کیے۔ نبی پاک فرماندے نے خالہ تیرے مسئلے دا حل میرے کولے کوئی نہیں، کیونکہ اس سلسلے دے اندر ہلے تک وحی کوئی نہیں آئی۔ اللہ اکبر۔ حضرت خالہ بار بار میرے پیغمبر نال تکرار پیاں کر دیاں نے، بار بار میرے پیغمبر نال بحث پیاں کر دیاں پیاں نے، جھگڑا کر دیاں پیاں نے، سونیا کوئی نہ کوئی تے حل کڈو نا۔ میں کہنا سجیدہ خالہ کہندی ہون گیاں سونیا جے تساں مسئلے دا حل نہیں نکالنا تے کنے نکالنے؟ نبی پاک فرماندے نے خالہ میں اپنے کولوں نہیں بولدا، میں انی دیر تک نہیں کچھ کہہ سکدا جنی دیر تک آسمانہ تو کو رب دا حکم نہیں آ جاندا۔ اے بی بی بار بار میرے پیغمبر نال بحث تکرار کر دی پئی ہے۔ اللہ اکبر۔ تے نالے نبی پاک نال گلاں کر دی پئی ہے تے نالے رب نال کالاں ملا لیاں نے۔ اللہ دی قسم انہاں بیبییاں دے ایمان تو صدقے جاواں، انہاں بیبییاں دے دین تو صدقے جاواں، انہاں بیبییاں دی اسلام تو صدقے جاواں۔ اے بی بی نو رب دی ذات تے ڈا یقین ہے، اللہ نال کالاں ملائیاں نے۔ تے ماں عائشہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے اس حجرے دے اندر میں بیٹھی ہوں، اوتھے ہی نبی پاک بیٹھے نے، نبی پاک تے خالہ ذرا دور نے، میں علیحدہ بیٹھی ہوں۔ خالہ دیاں اوتھوں گلاں ایتھے مینوں نہیں پیاں سن دیاں، لیکن قربان جاواں اپنے رب کولوں جن نے خالہ دیاں گلاں آسمانہ تو پار عرشاں تے سن لیاں نے۔ اللہ اکبر۔ خالہ اٹھ کے جان لگیاں نا تے نبی پاک نے آواز لگائی خالہ آ جا، واپس آ جاؤ۔ حضرت خالہ واپس آئیاں نے تے نبی پاک فرماندے نے خالہ اللہ نے تیرے مسئلے دا حل نازل کر دیتا ہے۔ قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما۔ فرمایا سونیاں اساں اس عورتیاں گلاں سن لیاں نے جڑی تواڈے نال جھگڑا بھی کردی سی اپنے خاوند دے معاملے دے اندر کہ میرا مسئلہ حل کرو نا۔ سونیاں اساں گلاں سن لیاں نے، اساں گلاں سن لیاں، جدیاں کوئی نہیں سندا اودیاں کون سندا ہے۔ مائی خالہ جدوں لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی، نبی موڑ دیتی بڑی دکھ یار ہوئی، پڑھو لا الہ الا اللہ۔ گلی وئی تے رب نے شادی کی تی، مائی خالہ اجڑی آباد کی تی، اس بے مددی دی امداد کی تی، پڑھو لا الہ اللہ اکبر۔ اللہ میرے پیغمبر دے سینہ پاک دے قرآن پاک نازل ہویا۔ اللہ فرماندے نے سونیا اپنی صحابیاں نو کہہ دیو، اپنے خامن نو جا کے کہہ دے کہ ایک غلام آزاد کر دے۔ اگر غلام آزاد نہیں کر سکتی، غلام آزاد نہیں کر سکتا تے 2 مہینے آندے روزے رکھ لوے لگاتار۔ اگر 2 مہینے آندے روزے نہیں رکھ سکتا تے 60 مسکیناں دا کھانا کھلا دے۔ صحابیہ کہندی سونیا میرا خامن تے مسکین جیا بندہ ہے، غریب جیا بندہ ہے، نہ تے غلام آزاد کر سکتا ہے، نہ ہی روزے 2 مہینے دے رکھ سکتا ہے، زیادہ عمر ہے تے نہ 60 مسکیناں نو کھانا کھلا سکدے۔ واہ محبوبہ میں تیری عظمت تو صدقے جاواں۔ نبی پاک فرماندے نے خالہ انج کرنا پھر ادیاں کھجوراں میں دے دینا وا۔ تے نبی پاک نو حضرت خالہ کہندیاں نے سونیاں ادیاں کھجوراں میں دے دینیاں۔ نبی پاک نے اے کھجوراں دتیاں نے
نے حضرت خولا نے بھی کھجوراں دے کے اپنے خاوند دی طرفوں اے جڑا ذمے سی اللہ تعالیٰ دے رستے دے اندر مسکیناں نو کھانا کھلا دیتا ہے اللہ کو اکبر اللہ میں جڑی گل سمجھانا چاہنا ایک دن حضرت خولا اینڈ بازار دے اندر چل دیاں جا رہی نے حضرت عمر رضی اللہ خطان کو دا گزر ہویا سجیدہ خولا آواز لگا کے کہنی عمر ذرا میری گل سننا امیر المومنین میری ذرا گل سننا حضرت عمر قریب چلے گئے نے سجیدہ خولا تے قریب کنی دیر کھڑے رہے نے انہاں دی گل بڑی دھیان نال سن دے رہے نے فارغ ہوئے نا تے نال دے ساتھی کہن لگے عمر جی ایک وڈیری عمر دی عورت تے انی دیر ایڈی توجہ دینوں دی گل سن دے رہے جے حضرت عمر فرماندے نے ساتھیوں میں خولا دی گل دھیان نال کیوں نہ سنا خولا دیاں زمین تے کیتیاں گوئیاں گلاں عرشاں والے رب نے بڑے دھیان نال سنیاں نے اللہ اکبر اللہ اے جے خواتین دا مقام اے جے خواتین دیاں کرامات اے جے ایمان والیاں عورتاں دی عزت اور مقام اللہ اکبر اللہ عورت اللہ دی قسم امام دی مضبوط ہوئے عورت امام دی پختہ ہوئے عرشاں والا رب انہاں دی عصمت دے اندر انہاں دے مسائل دے حل دے اندر آسمانہ تو قرآن پاک نازل کر دیندہ توجہ کرنا اگلی حدیث سماعت فرمانا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے میریو بہنوں اگر ایمان مضبوط ہوئے اللہ تعالیٰ انج اپنیاں بندیاں دی مدد کر دائے انج آسمانہ تو رحمتاں دا نزول کر دائے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمان دینے نبی پاک دے کے صحابییں سارا دن کام کر دا رہی ہے محنت مزدوری کر دا رہی ہے تے شامی گھر آیا بھوک لگی ہے تے بیوی نو کہن لگا اللہ والیے کچھ کھانو ہے تے لے کے آنا اللہ اکبر اللہ تے عورت بڑی سمجھدار سی عورت بڑی نیک سی عورت بڑی صابرہ سی انہاں عورتاں دے اندر جنہاں دے بارے قرآن کہندا والصابرین والصابرات صبر کرن والی بے صبری بی بی نہیں ایک ڈنگ دی نہ ملے تے پورے محلے نو پتہ لگ جاندا ہے جنہاں دے گھر روٹی کوئی نہیں پکی اللہ اکبر اللہ جے لباس نہ ملے تے سارے رشتہ داراں نو پتہ لگ جاندا ہے ایدے خامنے نو کپڑے نہیں لے کے دتے لیکن انہاں بیبییاں تو صدقے جاواں جنہاں دے ایمان پہاڑاں جننے مضبوط سن گھر دے اندر کچھ بھی کوئی نہیں تے خامد بھوکا گھر دے اندر آیا ہے تے کہن لگا اللہ والی کچھ کھان نو گیا نا کہن لگی تشریف رکھو اللہ کو بندوبست کر چھڑے گا گھر دے اندر کھان نو کوئی چیز کوئی نہیں لیکن صدقے جاواں خامد نو پریشان کیتا اللہ اکبر اللہ دعا کرو اللہ ساڑیاں پہناں نو ایسا ایمان دے دے ایسا توکل دے دے اللہ اکبر اللہ ایک عورت گھر نو جہنم بھی بنا دیندی ہے جنت بھی بنا دیندی ہے عورت دا کردار گھراں نو سوار دیندے عورت دا کردار گھراں نو بگاڑ دیندے دعا کرو اللہ ساڑے گھراں نو سوار دے اللہ ساڑے گھراں تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی صحابییں لیکن ایمان کڈا مضبوط یار کڈا کوئی ایمان مضبوط ہوئے گا گھر کھان نو کچھ بھی کوئی نہیں تے کھاون نو تسلیاں دیندی پئیے بیٹھو تشریف رکھو اللہ کو انتظام کر دے گا اللہ کو بندوبست کر دے گا تے خامد بھی بڑا سمجھدار انہوں پتہ لگ گیا گھر کھان نو کچھ بھی کوئی نہیں اللہ کو اکبر اوتھوں ہی واپس مڑ پینے گھروں جناب باہر نکل پینے تے بیوی نے اپنے خامد نو بھکھیاں کرو نکل دیاں ویکھیا نا اللہ کو اکبر اللہ تے ہاتھ چک لے کہندی اللہم ارزقنا اللہم ارزقنا اللہم ارزقنا اللہ سونیا سارے دن دا تھکیا ٹوٹیا میرا خامد گھر دے اندر آئے تے میں اپنے خامد نو کھانا نہیں دے سکی اللہ کو ساڑے واسطے رزق دا بندوبست کر بی بی دا ایمان کڈا مضبوط ہے گھر دے اندر کھان نو کچھ بھی کوئی نہیں تے اللہ کو دعاواں بھی کر دیے اور اللہ کو اکبر اللہ مشکل آئے پریشانی آئے تے اللہ دے دروازے تے میری او بہنوں بہ جایا کرو اللہ آسانیاں پیدا کر دیندہ ہے
میرے مولا تیری رحمتاں دی شان وال تکاں میرے مولا تیری رحمتاں دی شان وال تکاں کر دے کرم ساڈے دکھڑے نے لکھاں میرے مولا تیری رحمتاں دی شان وال تکاں اللہ مارے مصیبتاں دے مارے نصیباں دے حال کوئی نہیں پوچھے دا اج کوئی غریباں دے اللہ مارے مصیبتاں دے مارے نصیب دے حال کوئی نہیں پوچھیندا اج کوئی غریب دے اللہ تیری رحمت نالے کدی روواں کدی گساں میرے مولا تیری رحمتاں دی شان وال تکاں کر دے کرم ساڈے دکھڑے نے لکھاں میرے مولا تیری رحمتاں دی شان وال تکاں اللہ دے دروازے تے بہنا چاہیے بی بی نے دعا کیتی ہے دعا کرم دے بعد جا کے چکی دا پاڑ صاف کیتا ہے تو دور دے اندر آگ جلائیے اللہ کو اکبر اللہ تے خامد بھی سرا دے اندر چلا گئے اللہ دے کڑوں دعا کیتی ہے نماز پڑھیے واپس آیا تے کہن لگا اللہ والیے میرے بعد کو کھانا میسر آئے کہ نہیں کہن لگی تسی تشریف رکھو میں ہونی لے کے آنی ہوں اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے اے بی بی اٹھیے چکی وال گئیے تے ویکھیاں چکی دا پاٹ آٹے نال بھریا پیا ہے تندور وال گئیے تے تندور روٹیاں نال بھریا پیا ہے اللہ اکبر اللہ ایسی بیبیاں دا ایمان اے توکل سی بیبیاں دا اے بھروسہ سی رب دی ذات تے اے خواتین دیاں کرامات نے اللہ اکبر اللہ تعالیٰ نے ایڈا وڈا اعزاز دیتا گھر دے اندر ہی آٹا مہیا کر دیتا گھر دے اندر روٹیاں مہیا کر دیتیاں صحابی کہندے نے میں ویکھاں تے صحیح اے آٹا آندا کتھوں پیا ہے جا کے چکی دا پاڑ چوکے ویکھیا اللہ آٹا آنا بند ہو گیا صبح نبی پاک دی خدمت اندر حاضر ہوئے واقعہ سنایا آپ فرماندے نے سونیا اگر چکی دا پاٹ نہ چکدا چکی قیامت تک چل دی رہندی سارے مدینے نو آٹا سپلائی کر دی رہندی اللہ اکبر اللہ اے جے مومن عورتاں دیاں کرامات اللہ اکبر اللہ کنے سارے واقعات لیکن آخری گل کراں وقت ہو گیا پھر بات ختم کریے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کیتا شان والیاں عزت والیاں مقام والیاں خواتین دا تذکرہ فرمایا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا اللہ نو یاد کرن والی عورتاں اللہ نو یاد کرن والے مرد اللہ کو اکبر اللہ غور کرے اجے توجہ کرے اجے بڑی دھیان نال بات سماعت کرن والی اے مصر دا واقعہ جڑا میں تواڈے سامنے رکھن لگا واں مصر دی ایک معلمہ ہے مصر دی معلمہ تے جدوں بھی اپنے بچیاں نو کو سبق دیندی ہے درس دیندی ہے اللہ کو اکبر اللہ تے کہندی ہے واجلت الیک ربی لترضا حضرت موسی علیہ السلام دی بات جدوں حضرت موسیٰ اللہ دی بارگاہ دے اندر گئے نا اللہ فرماندے نے میرے موسیٰ ایٹا جلدی کیوں آگئے ہیں حضرت موسیٰ فرماندے نے وَأَجِلْتُ إِلَيْكَ رَبِّ لِتَرْضَى اللہ سونے میں جلدی جلدی تیری بارگاہ دے اندر اس واسطے آگیا کہ تو راضی ہو جاویں کہ تو راضی ہو جائیں اے مصر دی معلمہ یہ جناب اکثر اپنے سٹوڈنٹانو اپنے طلبانو کیا کر دی وَأَجِلْتُ إِلَيْكَ رَبِّ لِتَرْضَى جلدی کریا کرو اپنے رب نو راضی کرن واسطے مطلب جدوں اذان آ جائے پھر سارے کام چھڑ کے اللہ دے سامنے جھکن واسطے تیار ہو جایا کرو اللہ کو اکبر اللہ بی بی نے روزانہ ہی درس دینا اپنے طلبانو اپنے سٹوڈنٹ نو اللہ کو
اکبر اللہ تے خود بھی عمل کریا کر دی جو اذان ہو جاندی سارے کام چھڑ دیندی تے نماز والا آ جاندی نماز پڑھنا شروع کر دیندی اللہ اکبر اللہ بڑی اللہ دی نیک بندی نیک عورت میرے والے ویکھیا جے بڑی قابل توجہ بات ایک دن ایسا اے دے خامن دی روٹین سی جدوں آفس چوں واپس گھر آندا تے بیوی نو فون کر دیندا کھانا تیار کر دے اللہ اکبر اللہ خامن دے آن تو پہلا سارا کھانا تیار کر دیندی اج ہویا کی ہے بی بی کھانا تیار کر دی پئی ہے بی بی کھانا تیار کر دی پئی ہے او بھائیو توجہ کرے اجے غور کرے اجے اس عورت نے کھانا تیار کیتا ہے ایویں 2-3 رول بچ گئے نے کسے چیز دے تیار کرن والے تے ادھر مسجد نو آواز آئی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ بی بی نے گئی علی الصلاۃ دی آواز سنیے نا اے رول چھڑ دیتے نے تے جا کے وضو کر کے نماز پڑھ لگ گئی ہے خامند آ گئے کہندا کھانا لے کے آؤ نا بیوی تے نماز پڑھ دی پئی سی ایک کچن دے اندر چلا گیا کچن دے اندر ویندا کیے باقی سارا کھانا تیار ہو گیا ہے بس 3-4 رول بچ گئے نے تیار ہون والے اللہ اکبر اللہ تے اونچی اونچی بولن لگ گیا اے 3-4 رول بنا لگیا کتنا کو ٹائم لگنا سی پہلے کھانا بنا لیندی پھر نماز پڑھ لیندی بولدا بولدا انج بیوی دے کول آیا ویکھیا بیوی سجدے دے اندر پئی ہے اللہ اکبر اللہ دعا کرو اللہ ساڈے گھراں دے اندر ایسی عورتاں پیدا کر دے وے اللہ ساڈیاں بہناں نو ایسا کردار دے دے وے اللہ ساڈیاں بیٹیاں نو ایسا کردار دے دے وے اللہ ساڈیاں ماواں نو ایسا کردار دے دے وے اللہ ساڈیاں بیویاں نو ایسا کردار دے دے وے اے خاوند اپنی بیوی دے کول آیا کہندا چلو اٹھ پے جلدی کر نماز پڑھ کے مینوں کھانا دے دے آوازاں لگاندا لگاندا انج ہاتھ لگا کے ویکھیا تے بیوی سجدے دے اندر اللہ نو پیاری ہو گئی اللہ اکبر اللہ سجدے دی حالت دے اندر ہی اللہ نو پیاری ہو گئی ہے اللہ اکبر اللہ واقعہ بیان کرن دا مقصد دے وے اے 2-3 رول رہندے سن اگر بی بی او رول تیار کرتی تے کچن دے اندر موت آندی اذان سن کے مصلی تے آئی ہے اللہ نے سجدے دی حالت دے اندر موت عطا کر چھڈی ہے قرآن کہندا ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله مغفرتا و اجرا عظیما اور میریو بہنوں اللہ دا واسطہ جے اپنی زندگی دے اندر نیکی لے آؤ اپنی زندگی دے اندر نماز لے آؤ اپنے ایمان تے پیرا دیو اپنے اسلام تے پیرا دیو اپنے دین تے پیرا دیو عزتوں عورتوں مل دیئے جڑی اسلام تے پیرا دے دیا نے جڑیاں اپنے دین تے پیرا دے دیا نے اللہ کو اکبر میں چھوٹیاں چھوٹیاں گلاں تے رب تے شکوے نہ کریا کرو چھوٹیاں چھوٹیاں گلاں تے رب تو دور نہ گویا کرو اللہ کو اکبر اللہ اگر میں ایک گل بیان نہ کراں تے میرا موضوع نہ مکمل ہے اللہ کو اکبر اللہ آج دی خواتین ایسے ایمان دی ضرورت ہے اللہ کو اکبر اللہ ایک نوجوان ہے جدا نام میر ابراہیم سیال کوٹی ہے رحمت اللہ کی تعالی دعا کرو جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے اللہ کو اکبر اللہ اینے کر کے
رمضان دا چند نظر آئے تے مسجد دے اندر اعلان ہوئے اج فلاں مسجد دے اندر فلاں جناب قاری صاحب مصلی سنان گے اج مسجد دے اندر فلاں مسجد دے اندر فلاں قاری صاحب اللہ دا قرآن سنان گے اللہ تے میر ابراہیم سیال کوٹی رحمت اللہ علیہ انہاں دی والدہ محترمہ اللہ اکبر اللہ کہندیاں نے میرا بیٹا کدوں اللہ دا قرآن سنائے گا کیڑا دن ہوئے گا جدوں مسجد دے اندر اعلان ہوئے گا کہ میرا پتر اللہ دا قرآن مصلی تے کھڑا ہو کے سنا رہی ہے اللہ گھر آئے نے میر صاحب ماں نو ویکھیا پریشان نے اکھاں دروں آنسواں دیاں لڑیاں نے امی جی گل کیے کیوں پیاں روندیاں ہو بیٹا میرا بھی دل کردا ہے میرا بیٹا مصلی تے کھڑا ہو کے اللہ دا قرآن سنائے اے مدن پوریا اے نصیباں دی گل ہے مقدراں دی گل ہے ماپے خواہش کرن تے پتر ماپیاں دیاں خواہشاں پوریاں کرن ماپے خواہش کرن تے اولاداں ماپیاں دیاں خواہشات پوریاں کرن تے پھر خواہشات بھی نماز والی ہوئے خواہشات بھی روزے والی ہوئے خواہشات بھی قرآن پاک دی تلاوت والی ہوئے تے پتر بھی فرما بردار سینا اولاداں فرما بردار ہون تے ماپیاں دے سینے اللہ دی قسمیں چوڑے ہو جایا کر دینے جدوں اولاد فرما بردار ہوئے تے ماپیاں دے سینے ٹھنڈے رہا کر دینے کہنے لگے امی جی پریشان کیوں دیو تسی دعا شروع کر دیو میں محنت کرنی شروع کر دینا وا تسی دعا شروع کر دیو میں کوشش کرنی شروع کر دینا وا پہلا دن آیا پڑھ دیاں ایک سپارہ پڑھئے تے مصلی تے جا کے سنا دیتا ہے دوسرے دن دوسرا پارا تیسرے دن تیسرا پارا ادھر رمضان دے 30 روزے مکمل ہوئے نے ادھر اللہ نے ماں دیاں دعاواں نو رنگ لائے ابراہیم میر سیال کوٹی قرآن دا حافظ بن گیا ہے اللہ اکبر اللہ تے جان دیو نا امام بخاری رحمت اللہ علیہ دے بارے جدوں پیدا ہوئے نے نبی نے پیدا ہوئے نے اللہ اکبر اللہ تے ماں دیاں اکھاں پاراں دیاں ہاتھ چوکے کہنی اللہ سونیاں میں تے تیرے کول پتر منگیا سی دین دا خادم بنے گا تیرے نبی دی حدیث دا خادم بنے گا اللہ بیٹا تے دیتا ہی لیکن بیٹے نو اکھاں دی بنائی نہیں دیتی روزانہ دعاواں کر دیاں ایک دن دعا کر دیاں اج مصلی تے ہی لیٹ گئیاں نے خواب دے اندر حضرت ابراہیم علیہ السلام دیاں ملاقاتاں ہوئیاں نے اللہ اکبر بیدار ہوئیاں تے ویکھیا بیٹا محمد بن اسماعیل بخاری اکھاں ملدا پیا ہے اللہ نے ماں دیاں دعاواں نو رنگ لائے امام بخاری نو اللہ تعالی نے اکھاں عطا کر چھڑیاں نے اللہ نے بنائی عطا کر دیتی ہے انج دیاں ماواں چاہی دیاں نے انج دیاں ماواں چاہی دیاں نے کاملو اللہ اکبر اللہ قرآن کہندہ وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُمْ مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا ساڑھے معاشرے دے اندر ایسیاں بہناں ایسیاں بیٹیاں ایسیاں ماما ایسیاں بیویاں پیدا فرمائے حضرات جتے اسلام دے اندر مردان دا بڑا مقام ہے اسلام دے اندر مردان دی بڑی عزت ہے اتے خواتین دا بھی بڑا مقام ہے لیکن شرط ہے کہ جی میں مرد امام دے معاملے دے اندر مضبوط ہونے چاہی دینے ایمیں خواتین بھی اسلام اور امام دے معاملے دے اندر مضبوط ہونیاں چاہی دیاں نے سینکڑوں واقعات نے نبی پاک دے صحابیات دے آپ دی ازواج دے آپ دی بنات دے اور امہات المومنین دے نبی پاک دے آن تو پہلے دے آپ دے زمانے دے آپ تو بعد دے اور ہون تک ماضی قریب دے اندر کئی ایک ایسے واقعات نے جنہ دے اندر خواتین دیاں کرامات موجود نے اللہ تعالیٰ ساڑیاں ماما بہنہ نو نیک عورتاں دی پیروی کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین